ایمان نال دسو کسی دی موت تے لڈو جڑے نے پھبدے نے اور بولو تو صحیح بھابیو جان ہی ہو گئے پھبدے نے فریدی تو نکلتے نہیں آئے کہ سردی بہتی ہے تسی گرم ہو جاؤ خواہ توحید دے عشق نال مصطفیٰ دی محبت دی اگ نال گرم ہو جاؤ. میں پوچھنا کسی دی ماں مر جائے تھی اور صاحبزادہ تیری زنانی جو مر جائے تو ادھر لڈو میں ونڈا ایمان نہ دسو فاطمہ دے ابے دی 12 ربیع الاول نو چار پئی پئی ہوئے خوشیاں منان امام الانبیاء دی چار پئی ہوئے خواجہ بدر حنین دی میت پئی ہوئے جد الحسن والحسین دی چار پئی ہوئے. میں پوچھنا پھر خوشیاں پھبدیاں نے خوشیاں سجدیاں نے اور دس جے تو ادھر خوشیاں منائیاں تے فاطمہ یتیم دے ہتھوں کون پہنچے گا؟ تو پتہ ہے ہم کی نے آندیاں میں 12 ربیع الاول دا دن ہی پھر سن لے آندیاں میں رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے تواڈے باجون کی میں کرساں آن پہ دن پارے ابا جان پیارے میرے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائی ہاتھ یتیماں دے سر اتے پھر گارن کیڑا ہاتھ یتیماں دے سر اتے پھر گارن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں پایا باپ نکھیڑا پر منبر چڑھ کے واز کلام سنا سی تنگی تان کفارا سمجھی کون سرے تنجر سی دس دا اج مدینہ سنجا پیار چپے دس دا اج مدینہ جدن تو لڑیاں پانا ادن دس دا اج مدینہ سنجا پیار چپے لے چل لال مینوں اپنے باپ پیارے میرے 12 ربیع الاول دا دن تے جگاں دے پیر دی چار پئی ہوئی ہے. اللہ اللہ تے پیہ بیٹی جڑی ہے کرلا رہی ہے تے میں تے آنا تو آنا یزدانی تیرا پیغمبر فوت ہویا ساڈا نبی تے فوت نہیں ہویا تے میں آنا ہونا جے زندہ ہوندے نبی اللہ دے تے فاطمہ اج بابل دے گیا درد وچھویا اور کسے نو حال سناوے حسن حسین نواسے تو ہوئے بچن بچارے انہاں نے باج نواسے تائی راتاں دسن جوارے دلال پیارے چھڈی اذان چھڈیا شہر مدینہ دلال پیارے چھڈی اذان اور چھڈیا شہر مدینہ رخصت ہو کر شام ملک وچ پایا کفن دفینہ میں تیرے کو یہ پوچھنا وا میرے کعبہ دی خدا دی قسم ہے
یہ جگہ دی پیر رب دی حبیب علیہ الصلوۃ والسلام نے موت دا پیالہ نہیں پیتیا اور تیرے کی ہو سکتا ہے ظالما زندہ نبی نو صحابہ غسل بھی دے دے زندہ نبی نو صحابہ کفن بھی دے دے تو نبی زندہ ہوئے تو نبی تے مٹی نہیں پا دے ایمان نہ دسو صحابہ دی توہین نہیں ہے اب بولو کہ نبی تے زندہ سی صحابہ نبی زندہ نو دفن کر دیتا جے زندہ نو دفن کر دے دا تے صاحبزادیا پاس زندہ بیوی تے مٹی اور پیاس زندہ نو قبرستان تے دفن کر ایمان نہ دسو میں تہاڈے کو جواب لینا چاہنا نورانی زندہ کہ نہیں اور بولو وہ دن دفن کر کے بکھاؤ سویرے اب دستار میں آدھی زندہ کے نہیں بولو وہ دن منہ تے دابڑا مٹی کا سویرے سٹ کے بکھاؤ ہاں جے تو نورانی دے منہ تے مٹی دا بک دندے تے نہیں پا سکتا تے بلال پا سکتا بولو پا سکتا صدیق پا سکتا فاروق نبی زندہ دے چہرے تے مٹی پا سکتا میں پوچھنا حسن حسین نانے زندے نو دفنا سکتے ہیں تے مدینے سے قبر زندہ نبی دی ہے بولو اور قبر زندیاں دیا ہوندیاں نے تو نبی دی قبر 12 ربیع الاول نو بنائی اگے مولانا ناظم آبادی صاحب اشارہ کر رہے سن مینوں یاد آیا اور ظالمہ گستاخ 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 تیرے وڈے گستاخ تیرے پچھلے گستاخ تیرے ہون والے بھی گستاخ میں پوچھنا کہ تو 12 ربیع الاول نو اپنے ہتھاں نال کاغذ دا گتے دا لکڑی دا نبی دا مزار بنایا تے 13 نو اپنے ہتھاں نال نبی دا مزار ٹایا نعرہ تکبیر گج کے آگے گج کے بولو گج کے ظالما تو کعبہ بنایا تو بیت اللہ بنایا 12 ربیع الاول دے دن تو نبی دا گنبد خضرا بنایا تو نبی دا مزار اپنے ہتھاں بنایا تو بازاراں تے کھڑا کیتا تو نبی دی قبر مصنوعی بنائی تے 13 نو تو اپنے ہتھاں نال ڈائی آخو لعنت نبی دی قبر ٹان والے تے لعنت ورنہ مصنوعی قبر بنائی بھی تے آخو ٹائی ٹائی بھی تے بنائی بھی تے اور نبی دی قبر ٹان والے تے لعنت بنائے نہ پوچھنا پتلا بیت اللہ دا تو بنا کے ٹایا نبی دی قبر دا پتلا بنا کے ٹایا پتلے کون ٹاندے نے کون سادے نے دشمن کون ٹاندے نے پتلے بناندے تے ٹاندے تے ساڑدے نے دشمن تو نبی تے مزار نو بنایا بھی تے ٹایا بھی تیرے تے تو پھر بھی عاشق تے میں پھر بھی گستاخ اللہ اس قوم نو ہدایت دے اللہ قوم نو سمجھ دے سانیاں نے جی بھابیاں دی حکومت آئی ہے نہ ولیاں دیا قبراں ٹھا دینیاں نے تو نبی دی ٹھانا نہ کہا کرنا زندہ دی قبر ہونگی نبی نے قبر زندہ نبی دی ہے میرا کہندا ہے تواڈے فیصلہ آباد دا میرا سر گیا آندا یزدانی تیرا فوت ہویا ساڈا نہیں ہویا میں آخیا چل میرا نہیں ہویا فاطمہ دا ابا تے ہوا اور میں آخیا ہوش نہ گل کر میں نشے میں ہوں میں نشے میں شرابی جنہ دے مولوی یہ جے ہوں حضرت علامہ انہاں دی اللہ زندگی دراز فرمائے میرے قائد نے آج جمعرات میری تو میرے قائد کی تقریر سی شیخو پورے بڑا جلسہ سی ہزار اجتماع بغات جلسہ سی شاید کو تے چوتھے موجود ہوئے ایتھے میری تقریر تے حضرت علامہ صاحب کی سی ایتھے تو گج نہیں خدا کے گھر موجود آ چند فٹ دے فاصلے تے
انہاں مقابلے تے قوالی شریف لائی اتنا میلاد النبی کے سلسلہ مقدس سلسلہ میں آج محفل سماع پاک ہوگی. ہوں علامہ صاحب کی تقریر ہو گئی، بعد میری تقریر سی. خدا گوایا ہے جمعرات کا واقعہ ہے، جب یزدانی نے قرآن کی گونج پائی قوال نچ گئے. اور لگا کون سی؟ حضرت مولانا مولوی اگے کی دسا والا ہائے تو پتا کیا میں بھولی کتا نہیں بھونکتا، میں شرابی میں شرابی میں شرابی، اور میں کیا تو شرابی بھی تو میلادی بھی، تو میلادی تو شرابی بھی. کعبہ دے خدا دی قسم جڑا نشے چ ہوئے جڑا شرابی ہوئے انہیں ہوش رہی، انہوں کی پتا میں سنڈے سے چڑھیا کہ گڈے تے لما پیا تو کی آخر کسی نو. میں کہ گل ہوش نہ کر. اور 6 سال پچھوں چٹا گھوڑا ایک کڈن تو فتوے لائے بئی مان بگتی مشرک گمراہ تو نہ کو کھوتی رہن دیتی ہے کھوتا رہن دیتا ہے، نہ بوتی رہن دیتی ہے نہ بوتا رہن دیتا ہے، نہ سنڈی رہن دیتی ہے نہ سنڈا رہن دیتا ہے، نہ گڈی چڈی ہے نہ گڈا رہن دیتا ہے. آندے نے یہ 12 ربیع الاول کا سنڈا تے 10 محرم کا گھوڑا کتے چوک چٹھے ہو گئے. کتنے کٹھے ہو گئے؟ وہ 12 ربیع الاول کا سنڈا پہنچتا 10ویں دیا گھوڑیا سنا تیرا کیا، اور آندا تو سنا تیرا کیا، آندا تیری واری پہلو ہوتی ہے میری پچھوں تو پہلو سنا. آندا میرے حال بڑے چنگے، میرے حال بڑے 10ویں کا گھوڑا آندا میرے حال بڑے. آندا رب دا بڑا فضل ہے، بڑی رحمت ہے، بڑا شکر ہے، بڑیاں شکتاں نے، بڑیاں موجاں نے، بڑیاں لہراں نے. اے کی لہراں نے؟ آندا سارا سال کتے توڑی کتے ونڈا کتے دانے کتے چنے کتے مالسا، اور میرے مننے والے میریاں مالسا کرتے ہیں، سلاما کرتے ہیں متھے سے. ہاں کتے فروٹ کتے کیلا کتے انار کتے سیب میرے پھل پاندے نے. تو جدن 10ویں محرم دی آتی ہے ادھر میرے تھلیوں لنگتے ہیں. ادھر کی کرتے ہیں میرے اور سنڈیا 12ویں دیا تو سنا ادھر میرے حال بڑے پیڑے. میری کم بختی میری بدرسی بھی کی تیری بدرسی بھی. آدھا مینو تو 12 مہینے کبھی کوئی ہلے جا کوئی سہاگے چاہتا ہے، تو جدھر 12 ربیع الاول آتی ہے ادھر مینو گڈے اگے جوڑے میرے 15 ملوانے اتنے چڑھ جاتے ہیں. اور 10ویں تیرے تو لوگ تھلے لگتے رہے، میرے ادھر اتنے ادھر بھی ملوانے جا چڑھتے. مینو کعبہ دے خدا دی قسم یہ نبی دا مذاق ہے، نبی دی توہین ہے، نبی دی گستاخی ہے، نبی دا تمسخر ہے. اور میں تے کل بھی کیا سی پرسوں بھی کیا سی کریا کریا کہہ رہا شہر شہر کہہ رہا. میں آخیا ضیاء الحق تیری حکومت دے اندر نبی دے نال انہاں اس طرح مذاق کیتا، پیغمبر دے یوم میلاد تے ایسا طوفان نے بدتمیزی برپا کیتا کہ کوئی سکھ تے ہندو اپنے تہوار تے بھی کردا. خدا دی قسم انہاں ہندوؤں دے کن کتر کے رکھ دی، انہاں سکھاں دے کن اور دیوالی بیساکھی بسنت ننکانا پنجا صاحب رنجیر سنگھ کی مڑی تے بھی سکھ ہندو انج نہیں کرتے جی میلاد کی کیوں نہیں کرتے بزرگوں؟ ہندو شرم کھا گئے، سکھ حیا کھاندے نے. میرے یاد آیا کاموں کی میرے 25 نو ایک میرے دوست نے آ کے دسیا کہ یزدانی صاحب میں بازار سے جا رہا ہوں، ایک نکا جا بچہ چنگیرے نے چکی ہے اندر میلاد النبی دا روپیہ اتنے پا جا. میں آخیا کی کرنا آٹا گھر کو نہیں ہے؟ آدھا آٹا ہے میلاد النبی دیا چنڈیاں لانیاں نے. وہ بھابی سی انہیں ٹالیا ٹولیا مزاق کیتے. وہ آدھا جی خدا کی قسم میرے محلے رہ کے سائی آ گیا. اور بچہ آدھا
باجی میلاد نبی کا حصہ پا کے جا. عیسائی نو آندا اور عیسائی آندا آپ بے شرما مسلمانوں ساڈے نبی دا اج جانے پیا 25 دسمبر نو کرسمس کی ہے پیدائش عیسیٰ عیسائیاں منایا کہ نہیں ہونے وہ بڑا دن جنوں آندے 25 دسمبر نو پیدائش عیسیٰ دا دن ہے. وہ آندا بے شرما اسی عیسیٰ دا دن اج منا رہے ہیں عیسیٰ دا یوم میلاد منا رہے ہیں یوم ولادت منا رہے ہیں اپنا کرسمس منا رہے ہیں. کسے چوک کسے گلی بازار سے چندہ نہیں منگیا اسی نچے نہیں اسی ٹپے نہیں گرجے کرانے جا کے اصا متھا ٹیکے اپنی عبادت اور تسی نبی دا اپنا میلاد منا منگ دیا پھر تصا ٹپنے نچنا باجے بجنے نے پھر تصا بھنگڑے پانے نے. وہ آندا عیسائی آندا دب کے مسلمان مر جا کہ چرنو نبی اپنے میلاد منانے آسن طریقے نہ تو تے ہندوؤں نے شرما دیتا تو تے سکھاں نوں شرما دیتا. وہ اپنے تہوار رام دیوالیاں انج نہیں مناندے وہ اپنے تہوار انج نہیں مناندے اتنے مذموم حرکات وہ دیوالی تے نہیں کردے بیساکھی تے نہیں کردے جے تے مصطفیٰ دے میلاد میں دس رہا سا کہ اج جگاں دے پیر دی چارپائی پئی ہے تے فاطمہ شو بہار ہے تے اس سوار دا جو اونچی بولے دن کیڑا سوار گزریا منگل گزریا تے بدھ گزریا 3 دن جگاں دے پیر دی چارپائی پئی ہوئی ہے تے لوگ آ رہے ہیں اپنے اپنے شدت غم دا اظہار کر رہے ہیں تے خدا دی قسم اٹھا کے نا 3 دن جگاں دے پیر دی چارپائی پئی رہی ہے کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے ہاتھ ہلایا اچھی بولو ہاتھ ہلایا گل کو کیتی اچھی بولو حرکت کو کیتی اچھی کو حرکت کیتی نیلی کو حرکت کیتی کو حرکت و حس کیتی 3 دن ایسے رہنے 3 دن تک میرے آقا دی میت پئی رہی ہے. اور جناب سنو 3 دن تک جنازہ پڑھیا گیا امامت کسے نہیں کرائی سیدہ عائشہ صدیقہ دا حجرہ تنگ سی 10 بندیاں دی جماعت داخل ہو جی گئی صلاۃ و سلام پڑھ کے نکل دی گئی نبی دا گناہ تہائی کو نہیں سی یہ کسے پڑھنا ہی سی اللہ مغفر لہو یہ تو کسی آخی اللہ اللہ اور میرے برادر دفن کیتے گئے مٹی اج پا دیتی گئی بک پڑھ پڑھ کے مٹی دے پے تو مشکات اندر موجود ہے. ہاں فرماتی نے سیدہ فاطمہ فرماتی نے یا نسو اتابت انفسکم انتا سترات علی رسول اللہ وی انس منوے تے 10 تیرے دل نے کیویں برداشت کر لیا جدو بک پھر پھر کے مٹی دے تسا میرے ابا جان تے پا دیتے وی انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڈ آئے ایسے سونے مکڑے کیوں کر اندر خاک چھپائے تسی تے ایسا پاک نبی تو جانا کول گمان دے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی اکھانیر باول او لاچار تمامی اگو اے جواب سناون تے وس نہ رہ گیا کچھ ساڈے ورت گیا تقدیر وس نہ رہ گیا کچھ ساڈے ورت گیا تقدیر ہوش حواس گم ہو گئے بھول گیا تقریر عرشوں تو آواز آتی ہے کمیت وَإِنَّهُمْ مَيِّتُونَ ثم إنكم يوم القيامة
عند ربكم تختصمون. رب نے فیصلہ سادہ نہیں بات ہویا. رب جا تیرا نبی فوت ہویا اور میں تیرے کو پوچھنا میں نشے میں ہوں میں نشے میں تینوں کی یاد ہے کدا فوت ہویا. میں پوچھنا جی آمنہ دلال نے وفات نہیں پائی تو ابو بکر صدیق خلیفہ بن سکتا؟ بولو تو صحیح. اور نبی زندہ تے خلافت صدیق نو مل سکتی ہے؟ نشا لے تو تینوں پتہ لگے. حلوے کی ڈفاری لے تو اکھا کھولے. اب اللہ جا سر سے اس طرح پھرا کے حلوے کی پٹی لا ٹھنڈ نہیں کھیر دی لیپ کر سر تے. خدا دی ایمان دسو یہاں بھنگیاں شرابیاں کو پتا اپنے آپ کا پتا رہتا آدھے نے 15-20 ہے بھنگی تو انہیں بھنگ بہتی پی لی. بولو کی کیتا بھنگ ایک نو نشا بہتا چڑھ گیا تو نشے میں آ کے بکڑوا کرنے لگتا بھابی کافر فلانے بئیمان فلانے گستا وہ بکواس کری جائے گالا کਢی جائے. تو دوجے جنہوں نے کوئی ہوش سی نا ہوش انہوں لتاں بن لیا ہاتھ بن لے ناز ایک بوڑ جہا سی ککر جہا سی درخت سی کوئی وہ پٹھا ٹنگ دیتا سر تھلے تے لتاں ہوں ٹنگیا سی نا یہ نشا چڑھیا سی. جہے 15 بھی تھلے بیٹھے سن انہوں بھنگ تو میں بہتی پیتی ہے پٹھے تھی ٹنگے وہ تھلے بیٹھے پٹھے ٹنگے پہ نظر آؤ آدھا بھنگ تو میں پیتی ہے پٹھے تھی ٹنگے تو پترا پٹھا ٹنگیا اجے تین ہوش اجے ٹنگیا جانا ہی اجے ٹنگیا جائے گا. میں پوچھنا جب مصطفیٰ زندہ ہون تے خلافت آ سکتی ہے؟ صدیق خلیفہ بانی نہیں سکتا. نبی دے مسلے تے پھر کوئی کھلو سکتا؟ نبی تے زندہ. اللہ اس قوم کو ہدایت دے. مندا آتا ہے وہ فوت ہونے پر 1 منٹ واسطے. ایک مولوی نے کتاب لکھی ہے وہ آتا ایک آن کے لیے موت آئی ہے ایک آن کے لیے. تو میں پوچھا چل ایک آن نہیں تیری جڑی ہے میں آخیا وہ آن کدی کو بنگلہ دیش جی لمبی سی افغانستان جی لمبی سی انگلستان جی لمبی سی ہمالیہ جی لمبی سی سمندر جی گہری سی ایک آن کے لیے. میں پوچھنا میرے آقا دی میت 3 دن پی رہی ہے. بولو کنے دن؟ یہ آن کی ڈی کو لمبی سی آن کے لیے موت آئی. اور میں پوچھنا کعبہ دے خدا کی قسم اگر ایک آن کے واسطے آتی تو بلال مدینہ نہ چھڑتا. بولا بلال مدینہ بلال پیارے چھڈی ادام چھڈیا شہر مدینہ انج کر کے بوری بسرا بن لیا پانڈ سر پہ چک نہیں. لوگ آتے ہیں بلال پر چلے صدیق نو دسیا صدیق جی جداں دے پیر بھی چلے گئے تے بانگا بھی جا رہا ہے. تے صدیق پوچھتے ہیں اور نبی دیا بانگیا تو کدھر تر پیا ہے؟ آقا تے زیر خاک نہا ہو ہی گئے نے داغے مبارکت دے گئے نے لمبیاں جدائیاں وچھوڑے پائی گئے نے تے تو بلالا کدھر تو چلے ہے؟ تے میرے بلال فرماندے نے صدیق بس میں مدینے چ رہ کے کراں کی جدو مدینے والا مینوں دسدا ہی نہیں. آواز ہوتی ہے وما محمد اللہ رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا
وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ. بے نصیبہ تینوں کی سارے تینوں کی دکھے حال ہوتا پوچھ جدا مر جائے حال ہوتا ویخ جدا تر جائے انہاں ماپیاں دا پوچھ جنہاں دا بچہ تر جائے انہاں بچیاں دا پوچھ جدے ماپے مر جائے انہاں سہاگراں دا حال پوچھ جنہ دا سر دا تاج دنیا تو تر جائے تینوں کی سارے تو کسے دا جم پے تینوں پھر بھی کھیر چاہیے کسے دا مر جائے تینوں پھر بھی کھیر چاہیے اور فیصلہ باد دیا ملوانیاں ظالماں تو تے نبی دی وفات نو بھی کھان دا دن بنا دے تو تے نبی دی وفات دے دن تے بھی حلوے سیرے کھا دے تو تے نبی دی موت دے دن تے بھی لڈو ونڈے سرینیاں تقسیم کیتیاں تینوں نبی دی وفات دا غم تینوں تے کھان نو چاہیے کوئی جم پے تے کھان نو کوئی مر جائے تے کھان اور تو مینوں آخیا یزدانی چل تیرا فوت ہویا تو رو کے وکھا تے میں تینوں آخیا ظالما یزدانی اینا روندا دریا بہ جاندے ندیاں مجزن ہو جاندیاں سمندر بہ جاندے نالے بہ جاندے خدا دی قسم میں اینا روندا انی آنسو بہوندا ہائے ابر میں بارت ہائے ابر میں بارت ومن یار ستادہ بے ودا ابر جدا گریا کنا یار جدا من جدا دریا روندے سمندر روندے بدر روندے کائنات روندی ذرہ ذرہ روندا گلستانے کے پھر روندے بغیچے کلیاں روندیاں مہتاب روندا آفتاب روندا کائنات روندی پر میں نہیں روندا اس واسطے نہیں روندا کہ آمنہ دے لال نے جتھے اپنا میلاد دا دن نہیں منایا جتھے صدیق نے میلاد دا دن نہیں منایا جتھے فاروق نے نبی دے میلاد دا دن نہیں منایا اور کعبہ دے خدا دی قسم 3 دن دے بعد میرے مصطفیٰ نو کو رویا بھی نہیں 3 دن دے بعد میرے مصطفیٰ علیہ السلام دا کسے شوق نہیں منایا اور کعبہ دے خدا دی قسم میرے مصطفیٰ دی تعلیم ہے کہ کسے باپ دا بیٹا مر جائے کسے بیٹے دا باپ مر جائے کسے ماں دی تھی مر جائے کسے تھی دی ماں مر جائے کسے خامد دی بیوی مر جائے اور سن کسے یار دا یار مر جائے کسے یار دا آشنا مر جائے کسے مقتدی دا امام مر جائے کسے مقتدی دا خطیب مر جائے کسے پیر دا پیر مر جائے کسے مرید دا پیر مر جائے کسے غلام دا آقا مر جائے اور سن تو کسے جوائی دا سوڑا مر جائے کسے سوڑے دا جوائی مر جائے میرے مصطفیٰ نے فرمایا کسے امتی دا نبی مر جائے کسے امتی دا نبی وفات پا جائے میرے آقا نے فرمایا جب 3 دن تو زیادہ سو کرے گا میری امت دے وچوں ہی ہے میں ایس کتاب دے اوتان والے دی قسم تو آنا اور تیرا بہت ہو گیا تو رو میں روندا کہ میرا مصطفیٰ منع کر کے نہ جاتا 3 دن تو زیادہ کوئی کسی دا سو کر سکتا بیوی تے خامد دا کر سکتی ہے پر امتی نبی دا کر سکتا بیٹا باپ دا کر سکتا سورا جوائی دا کر سکتا 3 دن دے بعد سو گی بڑا تو میں نبی دی وفات 1400 سال دے بعد کدھر ہو سکتا مینو منان دی اجازت اور چل میں کہ پوچھنا فیصلہ بدیا تیری آن من لینا ایک آن کے لیے موت آئی میں پوچھنا آئی کدن 12 ربیع الاول نو آئی چل ایک آن واسطے آئی اور دن 12 دا ہی سی بولو دن
اچھی سارے بولو دین آئے بھی 12 نو گئے بھی 12 نو ملاد بھی 12 نو وفات بھی 12 نو میں پوچھنا پھر اتنے 4 پی صبح بچہ پیدا ہوئے رات میں فوت ہو جائے پھر خوشیاں رہدیاں نے ساڈا تے آیا 9 نو گیا 12 نو اور میرا بابا شمشان کہہ گیا ربی پہلا چڑھیا تے 9 جس دن ربی پہلا چڑھیا ربی الاول ربی پہلا چڑھیا اول دا مانا پہلا کردا بابا میرا اللہ دی قبر ٹھنڈی کرے اللہ میرے شمشان دی قبر میں بکا نور بنا ربی ہائے قسمتاں دے سودے نے میرے شمشان بابے مرحوم میں موت بھی آئی تے میرے کاموں کی شہر وچ قسمتاں سعادتاں اور ایک جنازہ بھی پڑھایا آخری تے میں گناہگار پڑھایا ربی پہلا چڑھیا تے 9 ہوئی جس دل محمد پیارے دا چمکا قسمتاں سعادتاں اور ایک جنازہ بھی پڑھایا آخری تے میں گناہگار پڑھایا ربی پہلا چڑھیا تے 9 ہوئی جس دل محمد پیارے دا چمکار وجیا ربی پہلا چڑھیا تے 9 ہوئی جس دل محمد پیارے دا چمکار وجیا ہویا مرغ دی بانگ تیجی دا ویلا تے دن پیر مطلب دا دربار سجیا فیصلہ دیا کسی تقریر میں آقا دی عظمت میلاد دا ذکر کر گیا تھا آج وفات دا ذکر کرنا آیا میلاد پہلو میں وفات بعد 12 نو ہوئی ہے اور میں دسنا چاہنا میں تین سمجھان واسطے آیا کہ جدا فوت ہو جائے سار ان ہوتی ہے جدا تر جائے احساس ان ہوتا ہے جدا خس جائے غم ان تینوں کی تیرا تے منگلا ڈیم بھرنا چاہیے ملا تر لیا تو نبی دی وفات دے دن بھی سیرے ہی کھاتے اللہ اس قوم نو بچائے تو انہاں کولوں بچائے لٹیریاں کولوں رخصت نہ کرو چوراں کولوں کفن چوراں کولوں مردے خوراں کولوں مردے خورو کفن چورو دین نہ متا ایمان دسو یہ میلاد موج میلہ نہیں تو اور کی ہے موج میلہ نہیں تو اور کی ہے موج میلہ لڈیاں بھنگڑے عبادت ہو رہی نیکی ہو اسی بھی کھانے اللہ سانو حلال دا نصیب کیتا ہے تیرے وانگ لٹ دے نہیں یتیماں دے چگے نہیں بنتے ظالما تو پیٹ ہی اگے رکھے جمعرات کھان واسطے کل کھان واسطے پیزا کھان واسطے وڈی بار 11ویں کھان واسطے چالیا کھان واسطے میلہ کھان واسطے عرس کھان واسطے اور میلاد کھان واسطے وفات کھان واسطے اور ظالما کنڈے کھان واسطے کنڈے بھی ٹوٹیاں کٹیاں شیخ الحدیث محدث اعظم دا عرس کھان واسطے قوم بیوقوف بنا پہلے حدیثوں رب دا شکر کرا کرا تو اللہ توحید دا نور میں نواز لیا بھابی دھوکھا کھانا گمانا کو دھوکھا کھانا آدھے ایک منڈے کا بہن کلون ہو گیا بھابیاں کو کہنا کو پیو کا مر گیا وہ پیڑا ہی سی اسے کا ایجنٹ سی مر گیا بلوانے سمجھا بھی پیو ساڈے ولدا سی تے پتر بھی تو یہو جہا ہونا پر پتر بھابیاں کول بہندا سی جلسے سنتا سی اللہ انہوں سمجھ دے دیتی نور توحید نے منور کیتا
ملا پہلی گل سمجھی تے سویرے سویرے ایک دن آیا آندا نتھو تیرا پیو فتو اج رات مینوں ملیا کی ملیا اج رات تیرا پیو مینوں آندا میاں جی ابا جی آئے سن آئے سن پہلے تو آندا ہے میاں جی ابا جی اگے جدوں آتے سن اپنے گھر آتے سن تے گھر جان لگ پے نے گل کی ہے آندا ہوا سی ابا تیرا گلو ننگا لکوں نہیں تدے ہی تے گھر گئے نے درشن کرانی تے گھر گئے سن ابا جی پھر کی آدھے سن تیرا ابا ایک سنا دین آیا سی کی سنا دین آیا سی آندا سی سویرے میرے نتھو پتر کو میاں جی جایا جائے وہ کولو جوڑا کپڑے کا لیا جائے نالے کوئی 100 روپیہ بھی لیا جائے اچھا میاں جی یہ سنا دے گا ابا جی آؤ ایسا کچھ سنا ہی دینا آیا تے پتر ہو گیا سی سیاح آخو پتر ہو گیا ہی آنا میاں جی ابا جی تمہیں سنا دے کے جان لگے تو مینو بھی سنا دے گا سا تینوں کی دے دے گا ابا جی آدھے سنا نتھو جو سویرے میری کپڑے کا جوڑا لین آئے تو پیسے لین آئے تو پہلے 4 فرق ماری میاں جا گھبرا نچیا باہر جا کے آتا وہ تیرا پیو بڑا کنجر ہے مینو کوئی سنا دے گیا تینوں کوئی دے گیا اسی دھوکھا کھاندے یہاں کو جیباں کتروا گے یہاں لٹیرے کو اپنا لٹا گے مردے خورا کو کپڑے پڑوا گے کفن چورا کو جوڑے لوا گے اللہ بچایا سر اللہ بچا کے رکھے میں دس رہا ہوں لٹیاں پا کے منایا موج میلا لوگوں نے وکھایا ایسا تو بات ہوتی ہے وما محمد الا رسول قد خلت من قبل رسل افإن مات قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين بما محمد صلی اللہ اجے میں لفظ محمد شروع کیتا شروع کرا پھر آگے قرآن سناوا کہ بس کرا تھکاوٹ پہلو بڑی روز بول سنو گے تنہارے میں پوچھنا ٹیپ ریکارڈر والے گلیاں بازار سے ٹیپ لگاؤ گے دکانوں پہ لگاؤ گے سنو عظمت مصطفیٰ کا چرچا ہو جائے گلگلا مچ جائے میرے مسلک کا سارا کائنات میں ہو جائے اور مسلک اہل حدیث کا کائنات میں چرچا ہوتا ہے لفظ محمد صلی اللہ علیہ وسلم میرے ناقص میں 4 دفعہ قرآن چاہیا بولو کنی دفعہ آیا 4 دفعہ قرآن چاہیا سن 4 دفعہ کتنے کتنے آیا مقام اول تے چوتھا سپارہ مقام دوم آواز آتی ہے مولا فرماتے ہیں مقام محمد صلی اللہ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. 2 مقام ہو گئے. نمبر 3 آواز ہوتی ہے میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام تے اپنے قرآن میں ایک مقام ایسا نازل کیتا ہے ایک سورت ایسی اتاری ہے جدا نام سورت محمد رکھ دیتا ہے بما نزل علی محمد. تے چوتھا مقام
سپارہ چھبیے آواز آتی ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کذرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ واستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجرا عظيما. محمد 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 اور قرآن کی محمد محمد ہو رہی ہے. صدقے جاواں قربان جاواں ہائے ہائے اور میں قربان جاواں میرے آقا دیا شاناں عظمتاں شرافتاں نجابتاں میرے آقا دے تذکرے میرے آقا دے چرچے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے ذکر خیر ہو رہے ہیں اور قرآن تے پڑھے ہی تے شان رسول نہ پڑھے کتے نبی دے نام دا تذکرہ کتے میرے مصطفیٰ دے اوصاف دا تذکرہ کتے خصائص دا تذکرہ کتے اعمال دا تذکرہ کتے نظریات دا تذکرہ کتے آقا دی نماز دا تذکرہ کتے آقا دے روزے دا تذکرہ کتے مصطفیٰ دی زکات دا تذکرہ کتے خیرات دا تذکرہ کتے صدقے دا تذکرہ کتے میرے مصطفیٰ دی تہجد دا تذکرہ کتے دن دا تذکرہ کتے رات دا تذکرہ ہائے صدقے جاواں کتے میرے مصطفیٰ دی کالی کمیز دا تذکرہ کتے چہرہ دا تذکرہ کتے کالی زلفاں دا تذکرہ کتے نک دا تذکرہ کتے دنداں دا تذکرہ کتے ویکھن دا تذکرہ کتے اکھاں دا تذکرہ کتے دل دا تذکرہ کتے ہتھاں دا تذکرہ کتے مصطفیٰ دے چلن دا تذکرہ کتے کھان دا تذکرہ کتے پین دا تذکرہ کتے اٹھن دا تذکرہ کتے بیٹھن دا تذکرہ او کتے مصطفیٰ دیاں بیویاں دا تذکرہ کتے نبی دے یاراں دا تذکرہ کتے نبی دیاں بیٹیاں دا تذکرہ کتے مصطفیٰ دے صدیق دا تذکرہ کتے نبی دے فاروق دا تذکرہ کتے مصطفیٰ دے ذوالنورین دا تذکرہ کتے آقا دے حیدر کرار دا تذکرہ اور صدقے جاواں قربان جاواں کتے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی زندگی دا تذکرہ کتے میرے موت پیغمبر دی موت دا تذکرہ کتے دن دا تذکرہ کتے نبی دی رات دا تذکرہ قرآن تے سارا بھریا شان مصطفیٰ نہ بولو کا دینا شان مصطفیٰ یہ دنیا شانہ یہ دنیا عظمت کی دساں آیا تے شانہ لے کے آئے بولو آیا تے شانہ سارے نبی دیاں سارے نبیاں دیاں صفتاں لے کے آیا تے آمنہ دا نال کلا ہی پھیریا حسن یوسف دم عیسیٰ ید بیداداری آنچ خوبہ ہما دارت تنہا یعقوب دا حسن لے کے آیا یوسف دا حسن لے کے آیا یوسف دا حسن لے کے آیا یعقوب دا حسن لے کے آیا آدم دی انابت لے کے آیا نوح دی استقامت لے کے آیا ہود دی ہدایت لے کے آیا صالح دی صالحیت لے کے آیا ابراہیم دی خلیلی لے کے آیا اسماعیل دی ذبیحی لے کے آیا ابراہیم دی خلیلی لے کے آیا اسماعیل دی حلیمی لے کے آیا موسیٰ دی کلیمی لے کے آیا ادریس دا درس لے کے آیا یونس دی دعا لے کے آیا ایوب دا صبر لے کے آیا اور صدقے جاواں زکریا دا ذکر لے کے آیا یحییٰ دا زہد لے کے آیا عیسیٰ دی عبادت لے کے آیا والضحیٰ دا چہرہ لے کے آیا واللیل دی کالیاں زلفاں لے کے آیا واللیل دی زلفاں لے کے آیا الم نشرح دا سینہ لے کے آیا والقلم دا نق لے کے آیا اور صدقے جاواں وما رمیت اذ رمیت دا ہاتھ لے کے آیا یا ایھا مزمل دی کمری لے کے آیا قد نرى تقلب وجهك في السماء دی پیشانی لے کے آیا ما طغى البصر وما طغى دی اکھاں لے کے آیا وما ينطق عن الهوى دی زبان لے کے آیا کھانا ہدیاں پا کے آیا او دا نام ہی محمد صلی اللہ نا سونا اونچی کہو نا چہرہ سونا اونچی کہو چہرہ آقا دا نا سونا اونچی کہو نا چہرہ زبان مٹھی ہے گل سچی آقا دی زبان مٹھی ہے گل کیڑی کیڑی سناواں نا سونا
پھر کہو نا تیرے بھی نا گھوڑے شاہ جھوٹے شاہ بلے شاہ. اور سو رات میری اتنے تک اسی میں کیا بلے دے بلے ہو اور سڈولے دے چیو بہادری نو جو چڑیا کرتا مال ہے انہوں کے کھاتے چ پیا. ایمانو دیکھو کچھ جانور ایسا ہے جہاں نہ یہاں اپنے بال بچے کا نہیں رکھا وڈیا چھوٹیا کا نہیں رکھا. کوئی کٹے شاہ کوئی کھوتے شاہ کوئی جھوٹے شاہ کوئی بکرے شاہ کوئی میمے شاہ کوئی پیالے شاہ کوئی توڑی شاہ کوئی چاٹی شاہ کوئی بوتل شاہ کوئی بوتلے شاہ. شاہ بھی فلڈ آئے ہیں پاکستان میں ہو کوئی برادری ہے ہی نہیں کہ شاہ ہی شاہ. میری برادری امین کوٹ میں سرمائی کما بھی باقی سارا ملک ہی شاہ ہو گیا. نہ ویخ محمد صلی اللہ آخو پھر نہ سونا نہ بڑا سونا محمد محمد پکاندا چلا جا محمد محمد پکاندا چل آخو محمد محمد پکاندا چلا محمد محمد پکاندا چلا جا یہ گیت سم سم گاندا چلا جا یہ گیت سم سم گاندا چلا جا یہ گیت سم سم گاندا چلا جا. اور میرا بابا آندا مورخائے کہہ گیا میرا بابا کہندا افضل تے اعلیٰ جڑا ساری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی کافر کلمہ پڑیا دل دی صفائی تھی اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا کالج ٹھار دا نام محمد والا. گل لمبی ہو جانی ہے. وہ اندر نے دساں میں لوکاں چ خلقت آئی ہے کلمے دی عاشق حالت وانگ سدائی ہے. میں نبی دا غلام ہر بندہ دہائی ہے کھچ لے آیا ہر ایک تائی خلقی سرکار دا نام محمد والا. اندر ورفا وعدہ بیا اللہ تیری قبر ٹھنڈی کرے. اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان میں نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ. اندر چار چفیرے پیا سونے دیا تمانی خلق مٹھے سو شاید کر دیتا تمانی جی اللہ لے آئے موقع میں قدم جا چمانی ہو جائے شمشام اٹھے فضل غفار دا نام محمد والا. محمد محمد ہو رہی ہے کائنات میں ہو رہی ہے جگ چ ہو رہی ہے قرآن چ ہو رہی ہے زمین تے ہو رہی ہے آسمان تے ہو رہی ہے فضا تے ہو رہی ہے ہوا چ ہو رہی ہے. محمد محمد ہو رہی ہے تو میں نہ ہونا پھر محمد نو چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا فیصلہ بدیا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اور توڑی نو چھڈ دے فیصلہ بادی لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی چھڈیا گزارا نہیں ہونا
محمد نو چھڈیا گزارا نہیں ہونا. محمد محمد نا دا سونا میرا آقا بولو نا دا چہرے دا بھی. میں آخیا اللہ تو دس تیرا نبی چہرے دا کیسا. اور یزدانی قرآن ربانی پڑھ کلام ربانی پڑھ پتہ لگ جائے گا. آواز آتی ہے میرا آقا کڈا سونا ہے, اللہ کڈا سونا ہے. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. سراج منیر بڑا سونا اللہ دا میرا مصطفیٰ بڑا سونا ہے میرا مصطفیٰ. میں آخیا اللہ مینوں تو تیرے قرآن کی اجے سمجھ نہیں آئی. جبریل کو پوچھا کتنا سونا. جبریل آندا ہاں ہاں میں دسن تیار ہوں. کلبت مشارق الارض ومغاربها وما رأيت رجلا افضل من محمد. اللہ مینوں اجے سمجھ نہیں آئی. عربی پڑھ گیا عربی سنا گیا مینوں سمجھ نہیں آئی. فرمایا فارسی دا ایک شاعر کو پوچھ لے. ہاں وہ آندا آفاق ہا گردیدام مہر بوتا ورزیدام بسیار خوبا دیدام اما تو چیزیں دیگری. اللہ یہ فارسی نہیں سمجھتے ایک کو ہور نیا. فرمایا بابا شمشان جو پنجابی سمجھان والا ہے. بابا میرا آقا کتنا سونا. بابا میرا کہہ گیا اللہ تیری قبر ٹھنڈی کرے. میرا بابا کہندا میں صدقے سونا مکھڑا. کہو سبحان. قرآن نے اپنی گل دسی, جبریل نے اپنی گل دسی, رب جلیل نے اپنی گل دسی. وہ صدقے جاواں حسان نے اپنی گل دسی. احسن من کلم ترکت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاء. فارسی کا شاعر اپنی بولی چ بولیا, وہ اپنی لغت وچ بولیا, وہ اپنی زبان چ بولیا. میرا بابا پنجابی زبان چ بولیا. وہ آندا میں صدقے سونا مکھڑا جگ دیکھنے دا پکھڑا دیکھاں تے کٹ ج میں نہیں تے اتنے گیر تے چڑھیا. میں صدقے سونا مکھڑا جگ دیکھنے دا پکھڑا دیکھاں تے کٹ جائے دکھڑا ہوے ہرا دل سکھڑا. تر جان اکھیاں میریاں جو سفلیاں میں کیریاں. بابا جی کدا آقا سونا. کوئی چہرے نو تلوار کے تلوار دی کوئی دار کے کہے سبحان. کوئی بجلی دا چمکار کے کوئی بدر دا لشکار کے. او میں چند گواہ انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں. چند آپ بھکھا دید دا پج کر کے آوے عید دا. اتنے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لندا. چندر پوچھے آپ کون ہے سورج دی نیوی کون ہے. پوچھ جا کے حبشی بلال نو جیسے ڈٹھا ہی میرے لال. پوچھ جا کے حبشی بلال نو جیسے ڈٹھا ہی میرے لال نو. رنگ گورا چٹا چمکدا جنوں چند پورا دمکدا. اللہ جی چنگی طرح سمجھ نہیں آئی. فرمایا بابا بستار سمجھائے گا. سراج منیرہ کا ترجمہ وہ سمجھائے گا. بابا جی سراج منیرہ کا کی ترجمہ ہے. کہ بابا بستر میرا اندر بدر منیر محمد سرور بدر منیر محمد سرور و اشرف ذات رسولا رہبر کامل ابر ہدایت بے دینا مجولا. تیرا سینہ نہیں ٹھڑتا کلیجے ٹھنڈ نہیں پہنتی. سراج منیرہ کا ترجمہ تیرا ہی بابا عبدالستار کر رہا ہے. اندر بدر منیر محمد سرور و اشرف ذات رسولا ابر ہدایت رہبر کامل بے دینا مجولا. عالم اندر سرور عالم جد تشریف لے آیا کفر ضلالت بت پرستی ڈیرا دور لگایا. کل نبیاں تھی سرور عالم علی من سب پایا. عبد المطلب دے کر اندر
چن مبارک آیا پیر حقانی چاند نورانی جدم چانن لایا وہ پیر حقانی چاند نورانی جدم چانن لایا کفر مکالے رات سے آئی بستر دور بنایا تو بابا میرا آندہ رحمت پریا برکت پریا شرم کریمی پریا وہ جس دم اس تشریف لے آندی سارا عالم تریا جس دم سونا دنیا اتے سونا رہبر آیا جدوں سونا دنیا اتے سونا رہبر آیا نور ایمانو چانن ہویا نٹھیا کفر مکالا آقا پیر حقانی چند نورانی سراج منی پیر حقانی چند نورانی جس دم چانن لایا پیر حقانی چند نورانی فیصلہ آباد دے ہنیرے آ تیرے دل چ ہنیرا ہی رہا تے رہنا تیرے دل چ ہنیرا رہنا تو بازار روشن کیتے نے گلیاں روشن کیتیاں نے ٹیوپاں تے لائیاں نے 12 میلاد تے کمکوے لائے نے ظالما بازار تے روشن کیتے نہیں پر تیرے دل چ ہنیرا ہی ہے تو ہنیرے مکان آیا پیر حقانی چند نورانی جس دم چانن لایا کفر مگال رات سے آئی ڈیرا دور لگایا میرا آقا نام دا بھی سونا چہرے دا بھی دو گلاں ہوئی زبان دا میٹھا تے گل دا سچا اللہ نے منظور ہوا تو پھر کبھی بیان ہوئے گا اللہ مینوں تے تانوں اپنے قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم دعا کر کے جانا وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین الحمدللہ نیکی دے اوتے کئی جناب اللہ ایک لفظ اوتے کئی نیکیاں لبن بہرحال میں عرض کر رہا سا کہ جدو سرکار سدرۃ المنتہا تے پہنچے تے جبریل پاک نے سرکار نے فرمایا جبریل ہون گل کر کوئی حاجت آئی تے بول سرکار نے کیا کہ جبریل کوئی حاجت آئی تے اچھی آخو جبریل کوئی حاجت ہے ہی تے پتا چلتا ہے یہ گل وہی کرتا جڑا حاجت روائی کر سکے یہ گل وہی آخ سکتا جڑا مشکل کشائی کر سکے جڑا حاجتوں پورا کرے وہ واقعہ اپنے سامنے لیاؤ نا مشکات بھی موجود ہے اور بھی کتاباں دے اندر موجود ہے حضرت ربیعہ رضی